بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں سردار ہوراں دا جی کلام اے۔ تے اج اسیں میاں صاحب دوستاں دی نذر کر رہے آں۔ سائیں سردار ہوریں بہت چنگے درویش، میری ایہناں نال ملاقات بیٹھک وی ہوئی۔ تے ایہناں نوں میں، ایہناں دیاں گلاں سن کے ایہناں کول بیٹھیاں انج لگدا سی جیویں سچی مچی دے کسے کامل مرد کول بیٹھے آں۔ بہت ودھیا مرد سن۔ تے اللہ سوہنا اوہناں دی قبر پاک تے رحمتاں فرمائے۔ اوہناں دا کلام اے تے بڑا ای سوہنا لکھیا سائیں سردار نے۔ شبنم پھلاں تے اتھرو وچ پلکاں، اکو جیہے دوویں قطرے نیر دے نیں۔ شبنم نال بہار دے کرے پھیرا۔ کیا بات۔ جاری اتھرو دل دلگیر دے نیں۔ شبنم خاک تے ڈگ تباہ ہوندی، جاندے اتھرو فلک نوں چیر دے نیں۔ جے سردار وچ غم حضور برسن تے مالک اتھرو جنت جاگیر دے نیں۔ کیا بات، کیا بات۔ جے سردار وچ غم حضور برسن تے مالک اتھرو جنت جاگیر دے نیں۔ کیا بات۔ تے ڈبن لگیاں سو دریا اندر، ماری میں چا آواز کناریاں۔ کیا بات۔ تے اگوں رو کناریاں آکھیا اے، بھلا توں ملاح سہاریاں نوں۔ کیا بات۔ تے دامن پاک، دامن جو ملاح دا چھڈ جاندے، او موجاں دیندیاں ڈوب نکاریاں نوں۔ ہر راہ دے وچ سردار سائیاں تے راہبر چاہیدا اے راہیاں ساریاں نوں۔ کیا بات۔ جیویں۔ ہر راہ دے وچ سردار سائیاں رہبر چاہیدا اے راہیاں ساریاں نوں۔ کیا بات۔ تے اک شخص کہیا، سائیں شعر تیرے خوب راز انداز نتار دے نیں۔ تے میں آکھیا رہن دے واسطہ ای۔ کیا بات۔ دے طعنہ نفس ابھارنے لئی۔ تے شعر نہیں میرے اتھرو نیں، پاک بازاں دی نظر گزارنے لئی۔ او جس دا کرم سردار اے نظر اوہدی، اوہدے ذکر دے لئی سوارنے لئی۔ واہ واہ۔ ہاں، جس دا کرم سردار اے نظر اوہدی، اوہدے ذکر دی، اوہدے ذکر دے لئی سوارنے لئی۔ او چھڈ مال مستی تے لبھ حال مستی، تے کر غور کجھ صاحب حال کر گئے۔ چھڈ مال مستی تے لبھ حال مستی، کر غور جو کجھ صاحب حال کر گئے۔ او لجپال دی دید کملی کمال خاطر، بلدی چخا توں نہیں بلال ڈر گئے۔ اپنے صدق یقین دا تیل پا کے، او کامل راہ تے بتیاں بال دھر گئے۔ مانن سدا بقا سردار سائیاں، جیہڑے عشق حقیقی دے نال مر گئے۔ کیا بات ہے۔ او مانن سدا بقا سردار سائیاں، جیہڑے عشق حقیقی دے نال مر گئے۔ کیا بات۔ تے ویکھن وچ ساری اکو جیہی دھرتی، تے وکھو وکھ اوصاف نیں مٹیاں دے۔ واہ، واہ، واہ۔ ہاں، ایہدی پختگی کچ نوں او جانن، جیہڑے مرد صراف نیں مٹیاں دے۔ او پختہ عزم دے چک توں کھا چکر، باطن ہوندے ہووندے صاف نیں مٹیاں دے۔ آ وی عشق دی پک سردار سائیاں، ہوندے پھیر اوصاف نیں مٹیاں دے۔ آ وی عشق دی پک سردار سائیاں، ہوندے پھیر طواف نیں مٹیاں دے۔ راہ تے کھڑے اک بندے نوں پچھیا میں، کی جستجو میاں بریک تیری؟ تے غور نال توں راہ نوں تکنا ایں، نظر پہنچدی اے جتھوں تیک تیری۔ واہ واہ۔ تے اس آکھیا، آونا خاص بندے۔ میں آکھیا، طلب تے ٹھیک تیری، پر بندے مدتاں بعد سردار آون، سوڑی پئے نہ جائے اڈیک تیری۔ پر بندے مدتاں بعد سردار آون، سوڑی پئے نہ جائے اڈیک تیری۔ لو جی، اج دا سائیں سردار ہوراں دا کلام مکمل ہویا۔ انشاءاللہ میرے رب نے چاہیا تے ساہواں یاری کیتی تے اگلا صفحہ لے کے فیر دوستاں دی خدمت وچ حاضر ہوواں گے۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ اللہ سوہنا تہانوں، میرے سارے محبت نال کلام سنن والیاں نوں اپنے فضل نال، اپنیاں مہراں نال تے اپنیاں رحمتاں نال رکھے۔ السلام علیکم۔